سکھاں نال یاری لانی اسلام ہے؟ سانو بھی دسو نا کیوں جی؟ ابو داؤد شریف دی حدیث پاک ہے، ام المومنین فرماندیاں نبی علیہ الصلوۃ والسلام دین دی نسبت تو علاوہ کدی کسی دا ذکر ہی نہیں سی کیوں جی؟ تو صحابہ کیڑا ذکر کردے سن؟ عن انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال افتخر الحیان الاوس والخزرج فقالت الاوس منا غسیل الملائکۃ حنظلۃ بن الراہب ومنا من اهتز له العرش سعد بن معاذ ومنا من حمته الدبر عاصم بن ثابت بن ابي الافلح ومنا من اجيزت شهادته بشهادة رجلين خزیمة بن ثابت رضی اللہ تعالی عنہم فقالت الخزرجیون منا اربعۃ جمعوا القرآن على عهد رسول اللہ ولم یجمعه غیرهم زید بن ثابت وابی بن کعب ومعاذ بن جبل وابو زید رضی اللہ تعالی عنہم۔ حضور بھی نسبت دین تو علاوہ کسی کا ذکر نہیں کرتے تھے، اور صحابہ بھی بیٹھ کر فخر کیا کرتے تھے؟ اسی پل بنائیں، موٹر وے بنائی، اسی ٹکر دیتا ہے، اسی سلائی مشینہ دیتیاں۔ افتخر الحیان انس بن مالک حضور دے 10 سالہ خادم، کیوں جی 10 سالہ خادم، فرماندے دو وڈے قبیلے مدینہ پاک دے بیٹھ کے فخر کر دے سن، کیوں جی؟ فخر کی کرتے ساڑے دادا ایو جے سن، پردادے ایو جے سن، ساڑا مکان ایو جے سی، ساڑی زمین ایو جے سی، ساڑا باغ ایو جے سی، اسی کوٹھی ایو جے بنائی، میری کوٹھی فلانے ٹاؤن چھے، کیوں جی؟ میرے پتر اتنے 4 بار گئے وین تے 4 ایتھے پلازے بنا لین، ایسے بے کے فخر کرتے سن۔ افتخر الحیان الاوس والخزرج فقالت الاوس، اوس والے کہندے سن خزرجیاں نو کی کہندے سن؟ منا غسیل الملائکۃ حنظلۃ بن الراہب، انہاں کہا ساڑے کول او جنا ہے جنہوں فرشتیاں غسل دیتا تواڈے کول ہے؟ کیوں جی؟ فخر والی گل تو اے منا غسیل الملائکۃ حنظلۃ بن الراہب، انہاں کہا ساڑے کو حنظلہ ہے یار جنہوں فرشتیاں غسل دیتا، ومنا من اهتز له العرش سعد بن معاذ، انہاں کہا ساڑے او جڑا جدوں دی روح آسمان وال گئی تے اللہ دا عرش بھی انج ہلیا، او سعد بن معاذ، کیوں جی؟ ہاں او ساڑے کول اے جڑا ہے دوسرا، ومنا من حمته الدبر عاصم بن ثابت بن ابي الافلح، انہاں کہا ساڑے کول او جڑا ہے جدی لاش نو شاید دی مکھیاں آ کے بچایا۔ انہاں سلافہ نامی عورت دے پترہ نو قتل کیتا سی نا، تے سلافہ مشرکہ عورت نے منت منی سی کہ عاصم دی میں کھوپڑی بھی شراب پینی، ایک کافرہ شہید کر دیتے، جدو اگے گئے نا انہاں دی گردن کٹن، کیونکہ انہاں او زنانی سلافہ نامی نے اعلان کیتا سی میرے پترہ دے قاتل نے جڑے گردن لے آئے گا نا تے میں انہوں اتنے لاکھ انعام دیاں گی۔ مرن تو پہلے دعا منگی سی، یا اللہ میں تیرے دین تے سر تے دے رہا ہوں، لیکن اس سر وچ پھر کافر شراب نہ پیوں، میرا اتنا ہی کام سی، میں اپنا سر لے آیا، لیکن اگلی حفاظت پھر ہن تیرا کام، کیوں اتنا ہی بندے دا کام ہونا میدان لا دینا، اگلا کام تے ساڑا نہیں نا، شالہ بوس دلاں کدی نیند نہ آوے، شالہ بوس دلاں کدی نیند، جدوں گردن کٹن گئے تے اللہ تعالیٰ نے شاید دی مکھیاں دے ڈار بھیج دیتے، او جناب کسی نے اتھے لڑی نسی پوری فوج نسی ہونا، پھر اگے جان پھر او حملہ کر دینا، ہنج کر دینا، پھر او پیچھے، پھر ظاہر لالچ تے لالچ ہی ہوتی، انہاں کہا بھائی ہون تے نہیں رات پوے گی نا تے پھر اسی کٹ سکتے ہیں، ہون تے مکھیاں نہیں نیڑے لگن دیں گے، او چاہے تے شاید دی مکھیاں کول بھی کم لے لیں، اے مت کوئی سمجھے بھائی 6 فٹے بندے دین دا کام نہ کیتا تا کام نہیں ہونا، اے لوگ یہ سمجھتے سا کام تسا کام نہ کیتا تا کام دین دا نہیں ہونا، او ہونا ہے، شالہ بوس دلاں، شالہ بوس دلاں کدی رات پئی تے رب بارش بھیج دیتی، وہ آپ دا جسم مبارک اٹھا کے پانی لے گیا، وہ آئے تو تھے شاہی کوئی نہیں، آپ دا پھر لقب پڑ گیا بلیع الارض، کہ اے وہ صحابین جنہوں نے زمین نے گم کر لیا، کیوں جی؟
او آپ دا سر مبارک نہیں کٹ سکتے او ساڑے کہندے سن ساڑے او جنا جی دی حفاظت شاید دی مکھیاں نے کیتی تو آڑے ہے کوئی جنا کیوں جی منا من وجیزت شہادتہ بشہادت رجلین خزیمۃ بن ثابت الانصاری رضی اللہ تعالی عنہم انہاں کہا ساڑے جو اے جا جنا جی دی ایک دی گواہی دو دے برابر فخر والیاں گلاں ہیں اے گلاں بیان کرنے ہیں سانو تو فخر ہے اس ہوتے کہ اسی ممتاز قادری نال کھڑیا سانو اس گل تے فخر ہے قیامت تک تے قبر وچ تے حشر تک کہ اسی فیض آباد بیٹھ کے رسول اللہ دی ختم نبوت تے پہرا دیتا رہے گا یوں ہی ان کا اور رہے گا یوں ہی ان کا بول لاؤ شرعی کوئی گل کرنے والی اور رہے گا یوں ہی ان کا اور رہے گا یوں ہی ان کا اور رہے گا یوں ہی ان کا اور نہیں جانا انہیں جانا اور انہیں جانا انہیں جانا اور انہیں جانا اور انہیں جانا بس نہ رکھا غیر سے کام للہ الحمد میں دنیا سے مسلمان ہوں